حجت خدا. میرا کریم اللہ میرا رحیم اللہ اپنے بندیاں تے خاص کرم کر جو ممبر رسول دے نیڑے آ جاواں. آجو نظر اللہ نیاز شبیر دعا دے ہاتھ بلند رکھو دعاواں قبول ہوندیاں. نواب کربلا دے نور محل دی شبیر اے قبر حسین اے. میرا مالک میرا خالق سید سرداراں دی توفیقات خیر دے وچ اضافہ فرما. پیر شوکت شاہ صاحب دے مالک توفیقات خیر دے وچ اضافہ فرما. پیر اور نال بچیاں بھراواں مخلص دوستاں دے نال میرا مالک سلامت رکھ. بڑا اوکھا جا دور ہے بڑا کٹھن جا دور ہے سوکھے دور دے وچ ضرورت ہے. کریم اللہ ساڈے حقیقی وارث سرکار قائم آل محمد شہن شاہاں دا جلد ظہور فرما اور میرا مالک صاحب اس قابل بنا کے سا مالک دی زیارت تو مشرف تھی سگیے سادات دے ویڑے وسن بیمار سین اپنے اکبر بھرا دا پلو بدے پاک سین دی بیماری دا صدقہ جڑے جڑے بیمارن مالک صحت کلی عطا فرما. جڑے بے اولاد میرا مالک زندگی والے مات میں بچڑے عطا فرما. اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد درود بر محمد و آل محمد. تُسی جنے بیٹھے جو میرے واسطے کافی ہو تُسی تھوڑی طبیعت ملاؤ تو میں اپنی اوجب نماز شروع کرا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ سلوات الحمدللہ رب العالمین. بسم اللہ کرو والعاقبات للمتقین والجنة للمؤمنین بلند صلوات. الصلاة والسلام على بسم الله الرحمن الرحيم اشرف الانبياء والمرسلين نبي دي ذات بلند تر صلوات.
چلو جنہاں ایتھے ٹھنڈ پئی ہے اودے اگے آ جاؤ مہربانی مالک کون فیا کون تہاڈے تے راضی ہون یار مہربانی صاحب ایتھے ایتھے اگے آ جاؤ پلیز تکلیف دی معافی جی زندگیاں وان جڑے بہ گئے ہو جڑے اگے آ گئے ہو اگر تہاڈا موڈ ہوے تے ایک واری پھر عرشاں نوں ہاتھ لاواں ہاں جی بسم اللہ کرام ناظم ممبر صاحب بھی آ گئے ناظم ممبر صاحب تہاڈی بھی پوری توجہ چاہیدی ہے السلام جنہ میرا ٹائم ہے نا اگر پورا ٹائم آکھے تے اصلات انج ہی پڑھا کوشش تے کراں گا کہ بہار بنے گرمی اینی ہے بندے پانی پی پی کے ہلے تک رجے ہی نہیں اگر تہاڈا موڈ ہوے جے پچھلے ہے فاصلہ مکان دا ارادہ رکھو تے ایک دفعہ اصلات پھر انجی لالا جی سنیو مالک تانوں صحت کلی عطا فرماں تہاڈے ویڑے وسن آباد رہو اصلات تو والسلام علی من کان نبی آدم بین الماء والطین نعرہ حیدری آپ جڑے بھیجے لے چلو کسی نے ترس دے آیا بی بی تو سلامت رکھا توجہ میں ادھر کریا کڈے سونے نصیب نے ساڈے جڑے اکٹھے ہوئے ہاں آپ جڑے بھیجے لے رب نے نا سردارا دا کیا کہنا بسم اللہ کر لو مولا تو آباد رکھے صدقے جاواں مولا آباد رکھن تہاڈے ویڑے وسن گرمی بڑی ہے وڈی داد ہو گئی آپ جڑے بھیجے لے رب نے نا سرداراں دا
क्या कहना सरदारा दा क्या कहना पाकली तो गिन के ते महदी ते इन्ना बारा दा क्या कहना सुभान अल्लाह मौला तुहानू सलामत रखन तुहाडी खैर होवन बसदे रहो आबाद रहो बड़ा सोहना तुसी इस्तकबाल कीता है अल्लाह दे रसूल दी जुबानी सरकारे अमीर दी शान बयान करां ऐसे थोड़ी जी चुप दसना जे जिंदा होण दी दलील इन्हां मालकां दे जिक्र दे विच बोलना खैबर दा मैदान फतह होया फतह हो गया ते बुरे वाले दे विच कुछ बंदे चुप कर गए हैदरी अल्लाह दे रसूल बिरा दी पेशानी चुमी है ते बादशाह गल केड़ी आखी तर वार जनी इंज दी अली सिखिया होया है तर बिस्मिल्लाह कर लवा जी मौला तुहानू सलामत रखे तल बार जनी इंज दी अली सिखिया होया है जिब रील दे परा ते आज वे लिखिया होया है आखरी पैगंबर दे जल लैला तेरे बारा दा क्या कहना बिस्मिल्लाह करा मौला सलामत रखन यार सारे आने शेर अगे भी है सी लेकिन हुण मुंडे खलोगे मैं की करा बिस्मिल्लाह करा ते ए मैं सारे जी अली वाला अली सारे हैदरी मालिक तुहानू अजरे अज़ीम अता फरमान ईद दी अल्लाह दे रसूल एक मोड़े ते करीमे करबला नू बिठाया दूजे मोड़े ते हसन बादशाह नू बिठाया घरों टुरन लगे शहजादे आवाज दे कदन बादशाह नाना नाना दूसरे बच्चों दी सवारियां दी लगामां हैं ते साड़ी सवारी दी लगाम नहीं बादशाह ने इरशाद फरमाया मेरे लाल बलैल दी जुल्फा हाजिर है सुभान अल्लाह जगम अली क्या बात है मौला तुहानू सलामत रखन शेर पढ़न लग मंजूर आले मोहम्मद दा कसीदा जिहड़ा मैं पढ़ रहा जी मंजूर आले मोहम्मद यानी साई मंजूर कब्रा रोशन होवन कैसे बड़े लोग टुर गए बाजार दे विच आ गए एक बड़े जे कद दे बंदे डिठा देखा ते केड़ी सोहनी सवारी अल्लाह दे रसूल
رحمت اللل عالمین اللہ دی کلی رحمت میرے بادشاہ جلال دے وچ آ گئے اس بندے دے پاس دے کے میرے بادشاہ ارشاد فرمایا سن اسواری جے انج میں نہیں پڑھنا جویں تو سن دے پے جانا مولا دی قسم میں دیر بعد آیا ہاں میرا دل ہے وے کہ میں ایتھوں پڑھا کیونکہ نماز تے نماز ہے نا پاویں تھوڑے بندیاں دے وچ ہووے تے پاویں ڈھیر بندیاں چ ہووے نماز تے سارے رکن پورے کرنے چاہی دے نا اسواریو جے قابل تعریف ہے تو آنکھیں اگر تینو کڑی تکلیف ہے اے جئی اسواری چڑھن والے اسوارا دا کیا کہنا بسم اللہ کریے جی میں آج دی اپنی نوکری دے ویچ آج دی اپنی نماز دے ویچ اگر تسی سنو برے والے دے عظیم عزادار تے ماتمی دی شان پڑا بہت بڑا قصیدہ ہے بہت بڑی نظم ہے میں جنت دے وچ گیا میں پھر جنت دے وچ گیا صدقے قربان ہو جاواں کچھ بندے جنت دے وچ ہی مفت بیٹھے نے جی تہاڈی خیر ہوے جنت دے وچ گیا یعنی کربلا گیا کریم کربلا دے نور محل نو میں رج رج کے چومیاں رج رج کے پیار کیتا علامہ حضرت حیدری صاحب دے بعد جو پڑھنا چاہیے ہے میں وہ شروع کرن لگا جے تسی شامل ہو تے بادشاہ دے نور محل نو رج رج کے پیار کیتا رج رج کے بوسے دتے ہاتھ جوڑ کے سر جھکا کے گزارش کیتی بادشاہ تہاڈے ماتمیاں تے بڑے اعتراض پے ہوندے ساڈے ملک دے وچ ہوندے پے نا ہن جڑا ماتمی او بولے گا دوسرے نوں چھٹی بادشاہ بڑا اعتراض ہو رہا ہے ماتمی تے بندے اعتراض پے کردے ن تہاڈے کول حاضر ہویا واں ایک اپیل ایک گزارش ہے بادشاہ تسی فیصلہ کر چھوڑو یا کریم کربلا تہاڈا کیڑا کیڑا ماتمی ہے مولا تہانوں اجر عظیم عطا فرمان کیڑا کیڑا ماتمی ہے بادشاہ نے جڑی امانت تہاڈی میرے حوالے کیتی ہے جھولیاں دراز کرو تہاڈے حوالے کراں پچھلے دے حوالے وی کراں تہاڈی خیر ہوے خون سے سیراب کرتے ہیں وفا کی فصل کو بسم اللہ کر مولا تعالی سلام خون سے سیراب کرتے ہیں وفا کی فصل کو پشت پہ تو دیکھ لے شادابیاں فردوس کی اے سلام ہے جی تہانوں خون سے سیراب کرتے ہیں وفا کی فصل کو
پشت پہ تو دیکھ لے شادابیاں فردوس کی اور جن کو تو زنجیر کی چھریاں سمجھتا ہے فقط ماتمی کے ہاتھ میں ہیں چابیاں فردوس کی جیو مولا سلامت رکھن کی ہوئی متھے تو اچھا کریم کربلا میرے بادشاہ ماں اللہ دی پناہ دا آواز بلند ہویا سبحان اللہ دین دی پناہ نبوت دی پناہ جے تو حاضر ہے تے توحید دی پناہ کریم کربلا میرے بادشاہ ماں تہاڈی امانت جڑی میرے حوالے کیتی ہے تہانوں دیون لگا نصیب والا بندہ وصول کرے تو یہ سوچتا ہے کہ کیا مات میں ہے تو یہ سوچتا ہے کہ کیا مات میں ہے تو یہ سوچتا ہے کہ کیا مات میں ہے کریم کربلا میرے بادشاہ ماں کیا مات میں ہے تو یہ سوچتا ہے کہ کیا مات میں ہے تو یہ سانیوں میں واسطے پڑھ لگا جس ازادار مات بھی دائے کی جائے کہ قبر دے بیچے مولوی نہیں مولان ہے کہ کیا مات میں ہے تو یہ سوچتا ہے مات میں ہے تو یہ سوچتا ہے کہ کیا مات میں ہے میرا سب سے پہلا خدا مات میں ہے کیا بات ہے اور تہاڈے ویڑے وسن یار بسم اللہ کرا ہے ڈری ایسے نو ٹھیک ہے حل باج دینا تہاڈی خیر ہوے مولا تانوں سلامت رکھن میرا سب سے پہلا سارے بولو نا خدا ماتمی ہے کریم کربلا نے دوسری گل کیتی جیندے بندے دے نال گل لے سر جاؤ تے ویکھو میرے پاس اے گل کھڑی آ دے ہے جیر کے دو سبحان اللہ میں نے انج لگتا ہے مجمع دی بتی چلی گئی تہاڈی خیر ہوئے توجہ میں در کریا گل کیڑی آ کی ہے کہتے دو ہاتھ بلند کرو مل کے حیدری بھائی تو اڈیا خیرہ ہوں بھلا ہوئے تو اڈا اسی سیدہ کی دعا ماتمی ہے ایسے واسطے بندے کوئی دشتے حیرت باسی بڑھ گئے
حق بھی بندا ہی چلو دیکھو میرے پاسے تیسرے ماتمی دا ذکر کرا کر تیار ہیں تے سر جاؤ تے ویکھو میرے پاسے تحفہ دین لگا ساری زندگی علی ولی اللہ پڑھن والے پیرا تے کھڑے ہو کے داد دین داد تھوڑی ہے تیرے نوکر دا شیر بڑھا ہے شرازی بادشاہ پیچھے موجود بادشاہ وقار شاہ جی شیر بڑھا پڑھن لگا اللہ کرے نا سمجھ آتا چلو تو انہوں دے آئے گی تواری نوکری کرن لگے ہاں سر جی توجہ کرنا پوری توجہ دا طالبا پڑے گا مسیح کے پیچھے نماز میں مادمی پڑھن لگا مادمی سر چوتے وے کو میرے پاس ہے گال کھڑی آخی پڑے گا مسیح کے پیچھے نماز پڑے گا مسیح کے کیا بات ہے بورے والے دے زداران دی بھائی ہوئے ہوئے بسم اللہ کرا سبحان اللہ الاجل الاجل سارے الاجل الاجل مل کے تھوڑی خیر آمن بستے رہو آباد رہو لو شیر تے میں اپنی طرف آخری پڑھیا سی لیکن تھوڑے پیار دی وجہ تو ایک شیر اور پڑھا لگا اس دے بعد جڑے بندے ایک دوسرے نوں کم پہ مار دین انہوں نے دل دا کم میں نوکری کردا ڈیوٹی کردا تھوڑے دل دا جو پروگرام ہے تسی جو چاہندے جو میں کردا جنا سر جاؤ تے ویکھو میرے پاس ہے ایتھے ماتمی سنگت ہے جی سارے ماتمی ہو تھوڑے سالار دا کی نا ہے سیدات افرادہ نقوی اگر تیار ہو تے کریم کربلا دی زبانی وڈے سالار دا ذکر کراں ماتمیاں دی خیر ہوئے ویکھنا میرے پاس ہے شیر بڑا تہاڈے حوالے کر رہے ہیں گل کھڑی آکھ رہے ہیں بنا ہے وہ نبیوں کا تالا سنگت بنا ہے وہ نبیوں کا تالا سنگت بنا ہے وہ نبیوں کا سالا بسم اللہ کا مولا تو سلامت رکھن ان سارے بندے ایک دوسرے نو اشارے کری جا رہے ہیں میں نے فون تے بڑے حکم ہوئے نے تے بچیاں نا بھی دل لے چلو بچیاں بھی مان لینی چاہیے کدی کدی تیار ہو ہاں پردے چو ہاتھ ہوا آیا ہے جیڑا خم دے بکھایا ہے Ah!
پردے جو ہاتھ اوہایا ہے جیڑا خم تے دکھایا ہے پردے جو ہاتھ اوہایا ہے جیڑا خم تے دکھایا ہے پردے جو ہاتھ اوہایا ہے جیڑا خم تے دکھایا ہے پردے جو ہاتھ اوہایا ہے جیڑا خم تے دکھایا ہے رب میں آئی بن کے پردوں دے جان بن کے صدقے بسم اللہ کر لو مولا تعالی سلام اللہ علیہ وسلم اچھا کدی تہانوں ایسا بندہ ملیا ہوئے جڑا بندہ گل کرتا ہوئے کہ میں علم نو ویکھاں تے میرا نکاح ٹوٹدا ہے نہیں ملیا اودی جرأت ہی نہیں علی دے نوکر دے سامنے آوے اودی جرأت ہی نہیں چلو سر چاہو تے ویکھو میرے پاسے میں دسدا کدی سوچیا جی علم دے سامنے آندا کیوں نہیں آج تک کسے شاعر کسے ذاکر نہیں دسیا تیرا نوکر دسن لگا ہے علم دے سامنے آون دی وجہ کیا ہے کیوں نہیں آندا کیوں نہیں آندا آؤ میں اس دے اندر والی خباثت باہر کڑ کے تہانوں وکھاون لگا میں گل کیڑی آکھ رہا ہاں اے بچیرا گنڈ کہہ جائے گاندھی دے علامت ڈر جائے اے بچیرا گنڈ کہہ جائے بسم اللہ کر لو ہاتھ بلانا ہے دری بزرگ حیدری یا عباس یا عباس اچھا جڑا بندہ اپنا نقصان پہ کردا ہے
یالی ناک یہ اپنا بڑا نقصان ہے تو اڑے تھے میرے صادق امام دا فرمانے جڑا ساڑے منن والا ایک وار یالی ایتھو آکھے اسنو 16,000 ختم قرآن دا ثواب مل گئے صدقے پھر ہاتھوں پہ نعرہ لالا تیرے ہاتھ نہیں کھلے کوئی ذاکر بخامی جڑا ایتھے نارا مرواوے سید سرداراں نے حکم دی تعمیل کریے جی پیر شوکت شاہ صاحب دا سارے مجمع دا دل لے او میرے نصیب دے وچ مالکاں بکھرا جائے کہ سارا کھیا ہے یہ سارا پنجابی بیلٹ ہے انجی ہے نا جی میں پڑھن لگا نہیں جڑے بندے نہیں بولے چلو یہ سارا پشتو بیلٹ ہے پنجابی ہے نا سارے یار میں ڈیوٹی کرنا پیا وہاں امام زمانہ شہنشاہ ڈیوٹی لائی ہے میری وکھری جی ڈیوٹی ہے میرے نال پڑھو گے قصیدہ تے میں پڑھن لگا اینو سیٹر سے سنو جی بسم اللہ کر شالاؤں گا کک نہ روے تانو سلام ہے تواڈی شریف ماما نو سلام ہے بھائی جڑے غیرت مند ہوندے نے نا غیرت مند او جتھے شروع کردے نے اوتھے ہی رہندے نے سمجھ آئی جے شالا ہوں گا ہس بھی صحیح تے میرے نال پڑھ بھی صحیح شالا ہوں گا سارے بولو مل کے قصیدہ پڑھیے شالا ہوں گا تنو پاکاں دا واسطہ اگر پاکاں دا لنگر کھاندے ہو حلال کرو ذاکر حسین بڑھو شالا ہوں دا کہندا لالا جی آؤ تورا نوکر دستا ہے شالا ہوں دا ککھ نہ روے جیڑا جتھے میں پڑھے آئے ایک باری ہوتے نعرہ تے سنا چھڈنا یار نعرہ حیدری مل کے طاقت دے نال حیدری پیر اوراں دی طرفوں خصوصی حکم ہے پیر شوکت شاہ صاحب دی طرفوں خصوصی آرڈر ہے احسانی نہیں چھوڑنی جیڑی بادشاہ حکم کیتی احسانی پڑھا اکھا میں ویکھدا بڑے موجزے ہو رہے ہیں میری اکھا ویکھ رہی ہیں تسی بھی ویکھ رہے ہو جنوں ماں جم کے چٹھیا بھی نہیں او بھی میرے مرشد علی نو پیا بھونکدا ہے
سر جاؤ تے ویکھو میرے پاسے با جماعت سارے بولو تے میں سانی تواڈے حوالے کرا شاء اللہ ہوں گا انج نہیں سارے آکھو لالا جی شاء اللہ ہوں گا سبحان اللہ خالی کیا بات ہے چلو ویکھو میرے پاسے میں پڑھن لگا جڑے بندے نے میرے پاسے ویکھنا ہے انہوں سمجھ آنی ہے میں کی پڑھے ہے شالا ہوندا ککھ نہ روے ہووے کیا بات ہے جی مولا تانو سلامت رکھن لالے ریوٹ پہ بندیاں نو سمجھ ہی نہیں آئی میں کی آکھے چلو بسم اللہ کریے جی بسم اللہ کریے مالک قبول کرن مالک کسے کمینے دا محتاج نہ کرن کیا بات ہے میرا ٹائم مک گیا بسم اللہ کرا اچھا جی پڑھنے آ نوکر آ جدے کول پتر نہیں مالک پتر عطا کر سن جڑا بیمار ہے مالک اس نو صحت کلی عطا فرمے سن جڑے بندے نو بخت نہیں پیا لگدا مالک ہونے بخت عطا کر سن حاضر ناظر دی کھیڈ ہے نا 14 حاضر نے جن کو لنگر تھوڑا ہے مالک راج لنگر عطا کر سن 8 ملکاں دے وچ تہاڈے نوکر نے ڈیوٹی کیتی ہے جنوں میری بولی دی سمجھ نہیں وی نہ آئی یعنی گوریاں وی مینوں انج داد دتی تے تسی تے ماشاءاللہ اللہ زندگی کرے ہنے ملن لگا علی اکبر ولد صدام علی گم شدہ بچہ ایک ملا ہے سائیکل سٹینڈ پر موجود ہے جس کا بھی ہے وہ سائیکل سٹینڈ والوں سے رابطہ کر لیں بڑی مہربانی بابا کے بلند سلوان یہ تے رنگ لان دے نے یہ تے بچے دین دے نے صدقے جاواں اے دے شک کی کوئی نہیں اے تے گنگیاں نو زبان عطا کر دین چلو اے تے ساڈیاں سوچاں جو چھوٹیاں نے تہاڈی عزت دی قسم اے جڑے بندے نہیں بولے اے آکھن تے درخت وی بولن پتھر وی بولن سر چا تے ویکھ میرے پاس اے تیرا نوکر ہاں وڈی سانی پڑھن لگا آخری مرتبہ موقع دے رہا ذاکر حسین بنن دا جڑا بندہ چاہنا ہے میں ذاکر حسین بنا مالکان دلی سے بھی تیرا نام ذاکر دنال درج ہوئے پوری طاقت تجرہ دنال بول شالا ہوں گا رہ گیا بندے کو جو چلو ان ویکھو میرے پاسے میں دس دا شالا ہوں گا ککھ نہ روے جڑا بسم اللہ کریے
ਤੁਹਾਡੇ ਵਿਹੜੇ ਵਸਣ। ਹੈਦਰੀ ਸਾਰੇ चलो तुसी प्यार कीता है ते बावे होरां दे हुकम दी तामील भी हो जाएगी। कंजूसी नहीं करदा इत्थे मैं छड्ड दिंदा हुंदा तुहानूं बेहतर पता सारिआं नूं। इस तों अगे मैं बहुत घट पढ़ना जे तुसी अज सुणदे पै जे ते शेर भी पढ़ा बहुत घट पढ़ना है दरी। पीर वकार शिराजी साहब पिछे मौजूद खैर होवे वेखना मेरे पासे तुहाडे ते मेरे पंजवें शहनशाह दा फरमान है मालक पै फरमेंदे जिहड़ा साडे मन्नण वाला सुबह उठदियां अख खुलदियां मेरी दादी दे कातलां ते लानत करे उसके सारे दिन दे गुनाह माफ होंदे ने। क्या बात है बहुत तुहाडी खैर होवण वेखना मेरे पासे नहीं शेर पढ़न लगा नहीं ए नहीं खोल रहा। अच्छा जी खैर होवे नहीं पाक बीबी अजर पाक बीबी अजर अजीमत आप फरमावन तर्जमा पढ़न लगा पंजाबी दे विच दिन रात लाले दादा सलाम है बिस्मिल्लाह कर दिन रात लाले दादा होता है उंदे उत्ता नाजी कोई नहीं अल्लाह दा रसूल जेड़ा हक सैयदा दा खावे सदके बिस्मिल्लाह कर मालिक तुहाडे करा दे रुल गई अली दियां इज्जतां वालियां धीआं जिहड़ी बीबी बकिया छोड़ के आंदी है दो बीबियां शाम छोड़ के आंदियां इस वास्ते नहीं आंदियां कि साडी दाद दियां मोहताज हैं फकत इस वास्ते आंदियां कि वंज के डेदियां मेरे हुसैन नूं कौन कौन रोंदा है इंशाल्लाह अपने कमां दे विच बैठ ना करें आओ उस बीबी दी गुरबत अज सुनवेंदा जिस दे पहरेदार दा नाम अब्बास है उमल बनी ओ बचने की दे नौ लाख बदमाश मंगाए गए दे लालच जारर जागीरां दे खत लिख लिख के बुल वाह भाई वाह मसाहब ते मैं पढ़ गया मैं समझा नहीं सकिया तेरियां धीआं दे पर्दे होवन अब्बास नहीं आलिया दा बुरका लह गया तेरियां धीआं दे पर्दे होवन अदा पिया आलिया दा बुरका ओ लहण किते नौ लाख बदमाश मंगाए गए दे लालच जर जागीरां दे खत लिख लिख के बुला
ਦਾ ਪਿਆ ਜੱਟਾ ਗੋਗੀ ਛੜਿਆ ਜਸ਼ਨ ਮਨਾਏ ਤੇ ਸ਼ਬੀਰ ਦੇ ਗੱਲ ਤਾਈ ਪਹੁੰਚਣ ਲਈ ਅੱਬਾਸ ਦੇ ਹੱਥ ਕੱਟੇ।